کہ تسی میرے رسول کے صحابی ہو، ایک جیسے ہو، مگر ثواب دے اعتبار دے نال تواڈے درجے وکھرے وکھرے نے۔ کیویں؟ فرمایا لا یستوی منکم من انفق من قبل الفتح، تواڈے وچوں کثیر ایسے نے جنہاں نے فتح مکہ تو بعد کلمہ پڑھیا، تے کثیر ایسے نے جنہاں فتح مکہ تو پہلے صحابیت کا شرف حاصل کیتا۔ اللہ فرماتا ہے جنہاں نے فتح مکہ تو بعد کلمہ پڑھ کے صحابیت حاصل کی تھی، وہ فتح مکہ تو پہلے والے صحابہ دے خرچ کرنے والیاں دے برابر نہیں ہو سکتے۔ یعنی جنہاں نے فتح مکہ تو بعد کلمہ پڑھے ہے، وہ جو اللہ دی راہ وچ خرچ کرنگے ثواب انہوں بھی ملے گا، مگر جنہوں نے پڑھے نا فتح مکہ تو پہلا انہوں ثواب زیادہ عطا کیتا جائے گا۔ ویسے صحابی ہون دی اتنی فضیلت ہے کہ جس بندے نے حضور صلی اللہ علیہ وسلم کی کئی حدیثہ دا مفہوم ہے، فرمایا جن نے میری صحابیت کا شرف پایا اور ایک ایسا خالص مومن جن نے میری صحابیت کا شرف نہ پایا، صحابیت کا شرف نہ پانے والا خالص مومن احد پہاڑ سونا خیرات کرے تے میرا صحابی ایک مد گندم خیرات کر دے پھر بھی ایک مقابلے وچ نہیں آ سکتا، اللہ ان بہت اجر عطا فرمائے گا۔ تے ہن آؤ ذرا وہ صحابہ جنہاں نے فتح مکہ تو بعد کلمہ پڑھیا، انہاں دا اتنا رتبہ ہے، ہن انہاں ول غور کرو، ایڈے رتبے والے اللہ دی راہ وچ خیرات کرن والے انہاں دا مقابلہ نہیں کر سکتے جنہاں نے پہلے کلمہ پڑھیا۔ او اللہ دی راہ وچ خیرات کرن، اللہ دی راہ وچ اللہ دے بندیاں تے پیسے خرچ کرن تے او انہاں دا مقابلہ نہیں کر سکتے۔ بھئی ایتھے تسی راضی کر دیتا اللہ تواڈے تے راضی ہوئے، پھر پیار نہ بولو سبحان اللہ۔ اے دا مطلب ہے مول پہ گیا ساری تقریر دا۔ بھئی جیڑی بی بی نے اودو مصطفیٰ تے خرچ کیتا جدو اسلام ظاہر بھی نہیں ہویا، اجے نبی نے نبوت دا اعلان بھی نہیں کیتا، اجے نبی نے کسے نو نہیں دسیا کہ میں اللہ دا نبی ہاں، اظہار نہیں کیتا، اقرار نہیں کیتا، نبوت دا اعلان نہیں کیتا، جس بی بی حضرت امام الانبیاء دی ذات دے اتے سارا مال خیرات کیتا، اس بی بی خدیجہ جیسا بھی کوئی نہیں ہو سکتا۔ کون؟ حضرت خدیجہ الکبریٰ، مکے دی چدھرانی۔ میں کبھی لفظ بولتا ہوں نا، مکے دی چدھرانی۔ ہائے میرے نبی دی غم کو سارا امیر ترین بی بی، اتنی امیر ترین کہ جدو نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم دے نال نکاح دا ویلا آیا، اور میں دسن لگا حضرت خدیجہ نے کیویں اپنا مال قربان کیتا، کیویں نبوت دا اعلان نہیں ہویا۔ اے یاد رہے کہ جو کچھ بھی بیان کرن لگا اعلان نبوت تو پہلے دیاں گلاں پڑھن لگا ٹوٹل۔ حضرت جناب خدیجہ الکبریٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو انہاں دے گھر انہاں دی حویلی تشریف لے کے گئے، اور میرا نبی کڈا سونا لگدا ہوئے گا جدو دولہا بن کے جناب خدیجہ دی حویلی گئے ہون گے۔ ہن اس ٹائم جتھے او حویلی سی، جتھے او تقریب منعقد ہوئی، اس ٹائم اتھے مسجد بنی ہے، او دا نام ہے مسجد اجابہ۔ مسجد بے ایتھے اجاب و قبول ہوئے ہیں، ایتھے اللہ دے نبی دا پہلا نکاح ہوئے ہیں، اور میں الحمدللہ فقیر نے بے شہا مرتبہ اتھے نوافل بھی ادا کیتے نے، اور کئی ایک نمازاں فرض پڑھن دا بھی شرف حاصل ہوئے ہیں۔ او دی اور میں نو شاہ راہ دا نہیں پتا، جنہ جانا ہے جنہ نو اللہ توفیق دے وے ضرورت ہے مکہ شریف اچھے تے او دے سامنے دارالندوہ ہے، دارالندوہ کمیٹی حال ہے، یہ جڑا نبی پاک دے دادے پردادے نے بنایا سی، وہ کمیٹی حال وہ دے سامنے میں
تے او دے نال ہی مسجد شجر بھی ہے جتھے سرکار نے فرمایا آپ نے کرنا سی نا بول براز تے آڑ کوئی نہیں سی تے نبی پاک نے درختاں حکم فرمایا بھی آؤ ذرا پردہ کرو اوتھے مسجد تعمیر اونوں آکھیا جاندا مسجد شجر تے نال ہی اوتھے اے تین مسجداں اکٹھیاں نے نیڑے نیڑے ایک مسجد اونوں آکھیا جاندا مسجد جن اوتھے جنات نے آ کے کلمہ پڑھیا تے صحابی رسول پڑھے اے تین مسجداں نیڑے نیڑے نے اجابہ شجر تے مسجد جن اے سارے اوتھے جائز ہے زیارت اللہ تو نصیب کرے اچھا او اجابہ تھاں دے اجابہ مسجد والی جگہ دے تے نبی پہنچے حضرت ابو طالب کھڑے ہوئے آپ نے خطبہ نکاح پڑھیا خطبہ نکاح پڑھ کے آپ نے فرمایا بھئی میرا بھتیجا محمد نکاح کرنے وچ دلچسپی رکھ دے خدیجہ دے نال تے خدیجہ رغبت رکھ دیئے میرے نوجوان بھتیجے محمد نال نکاح کرن دا لہذا یہ نکاح دی ریت اور رسم اور رواج ہے کہ عورت تقاضا کر دیئے حق مہر دا عورت دا کنبہ قبیلہ تقاضا کر دے حق مہر دا دسن لگا حضرت خدیجہ نے کدو مال خرچ کرنا شروع کیتا دسن لگا حضرت خدیجہ کبریٰ دے بارے آکھیا بھئی منگو خدیجہ مانگ جتنا سونا منگے گی میرا بھتیجہ دے کے جائے گا جتنیاں بیٹا آکھے گی اسی تیری واڑی تک پہنچان دے پابنداں جننے اونٹ منگے گی اسی تیری واڑی دے وچ اس اونٹ تیری وادی دے وچ اونٹ پہنچان دے اسی پابنداں منگ میرے بھتیجے محمد دے نکاح دا ویلا ہے تیرا حق بن دے تو جو منگے گی تینوں دیتا جائے گا تو منگ اے عورت دا بنیادی حق کے حق مہر حضرت جناب خدیجہ الکبریٰ دا چچا او دا نام ہے عمر بن اسد او اٹھے آکھن لگے بھی بالکل اساں ضرور لینے اسی سونا بھی لینے اساں اونٹ بھی لینے نے بیٹا بکریاں اساں نہیں لینیاں ایڈی وڈی مکے دی چودرانی دا نکاح ہے تے اسی بیٹا بکریاں لویے اسی بیٹا بکریاں نہیں اونٹ لینے نے تے لال رنگ دے سرخ اونٹ لینے نے اور اساں سونا بھی لینے میں ہونے اپنی بھتیجی خدیجہ نال مشورہ کرنا تے تانوں دسنے ہاں کنا سونا لینے تے کنے اونٹ لینے نے حضرت جناب خدیجہ اوتھی بول پئیاں فرما دیا نے چچا یا اماں ہو انکا و ان کنتا اولا بنفسی منی فی الشہود چاچا اس گل وچ شک نہیں کہ جننے بھی حاضرین مجلس نے سارے وچوں تیری عزت پوتی ہے میری برادری میری طرف سارے نالوں بڑھ کے تیری عزت اور تیری حرمت ہے تیرا احترام اور تکریم ہے مگر چچا میری عزت نالوں بڑھ کے تیری بھی عزت نہیں جو میں اپنی عزت کرنی ہے یا کروانی ہے او تینوں بھی اختیار نہیں چچا حق مہر دا معاملہ میرے تے چھوڑ دے میں جانا تے محمد جانے ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم وال مخاطب ہوئیاں تے عرض گویا ہوئیاں عرض کردیاں نے قد زوجتکا یا محمد و نفسی یا محمد و نفسی اے میری جان محمد اچھی سبحان اللہ اے میری جان محمد قد زوجتکا تسا میں نو اپنے نکاح وچ قبول کیتا ہے میں تواڈی بیوی بن چکی ہاں والمہر علی فی مالی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے چچا جننے اونٹ آکھن گے اونٹ بھی ادا ہون گے جنہ سونا آکھے گا سونا بھی ادا کیتا جائے گا مگر او تواڈی جیب وچوں نہیں او خدیجہ دی طرف سونا ادا کیتا جائے گا او اونٹ بھی خدیجہ دی طرف خدیجہ اپنے آپ نو آپ ہی دے لوے گی ابو جہل عمر بن ہشام اٹھیا آکھن لگا آج تک ایو جا نکاح نہ ویکھیا نہ سنیا نہ ایو جی آج تک اسا تقریب اٹینڈ کی تھی کہ بی بی اپنے آپ نو آپ ہی حق مہر ادا کرے اپنے آپ نو آپ ہی سونے پاوے تے اپنے آپ نو آپ ہی اونٹ بھی گفٹ کرے حضرت جناب خدیجہ الکبریٰ فرما دیا نے خاموش تینوں پتہ نہیں میرے شوہر دا نام محمد ہے ابو طالب بھی اٹھے آپ نے فرمایا چپ بکواس بند کر تینوں نہیں پتا کہ محمد کون ہے وَلَهُ خَطْرٌ عَظِيمٌ وَشَأْنٌ رَفِيٌّ وَلِسَانٌ شَافِعٌ جَسِيمٌ پورا مکہ نہیں پوری دنیا دا چیلنج کرنا ماں پیا تینوں میرے محمد جیٹا سونا جوان بھی نظر نہیں آوے گا
اے دے جنی شان دا مالک بھی تینوں نظر نہیں آوے گا حضرت جناب خدیجہ الکبریٰ عرض کر دیا نے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میری حویلی دی اندر گفتگو ہوئی اور میرے نکاح دے موقع دی اتے ابو جہل نے جڑی گفتگو کی تھی میں اے دی معافی دی طلبگار حبیب خدا کا نظارہ کرو میں دل و جان تو پر نثارہ کروں میں حبیب خدا کا دل و جان تو پر نثارہ کروں میں تیرے نام پر سر کو قربان کر کے تیرے نام پر سر کو قربان کر کے تیرے سر سے صدقہ اتارا کروں میں دل و جان تو پر نثارہ کروں میں حبیب خدا کا نظارہ آؤ حضرات گرامی قدر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اتے اپنا حق مہر بھی قربان کر دیتا حضرت خدیجہ الکبریٰ فرما دیا نے اے فلاں کنیز مکہ دی رانی حکم آوے فرمایا مینو محمد نے قبول کیتے میں محمد دی زوجہ بن گئی ہاں فلاں صندوق کھول اوتھے میں ہیرے تے جواہرات دا تھاڑ رکھے آئے آج دے دن واسطے سنبھال کے رکھے آئے محمد دی دلہن بنن دی خوشی دی اندر حاضرین مجلس نو سارے ہیرے تے جواہرات تقسیم کر دیتے جا جواہرات تقسیم کیتے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چچا جان ابو طالب فرما دینے بیٹے خدیجہ ہن چلیے محمد دے گھر ہن تو محمد دی دلہن بن گئی ہیں تقریب مکمل ہو گئی ہن چلیے دوسرے گھر چلیے نبی پاک دی طرف میں کی عرض کر دیا نے کی حکم جناب نبی فرما دینے خدیجہ ہن اس حویلی وچوں نکلیے کہ چلیے میرے گھر حضرت خدیجہ ہاتھ باندھ کے اکھا وچ آنسو رواں ہو گئے ہاتھ باندھ کے عرض کر دیا نے میرے سرتاج کی فرما دیا کہ دوسرے میرے گھر چلیے محمد دے گھر چلیے اے محمد جی الیہ بیتکا فبیتی بیتکا اے جھڑے گھر وچ تسی قدم رکھے آئے اے گھر خدیجہ دا نہیں اے گھر تواڈا ہے اے گھر بھی تو آٹھے نبی فرما دینے خدیجہ تو اس گھر دی مالکن ہے تو اس گھر دی مقبوضہ اے گھر تیرا مملوک ہے اے تیرا مقبوض ہے خدیجہ تو مالکہ دے قابضہ ہیں عرض کر دیا نے نہیں اے محمد میرے سرتاج جنی دیر نکاح نہیں کیتا اونی دیر اے حویلی میری سی فبیتی بیتکا وَأَنَا جَارِيَتُكَ ہن اے حویلی میری نہیں رہی حویلی تواڈی ہو گئی میں کنیز بن کے ایدی بوکر بھاری کرائیں گی یہ ایک جان کیا ہے اگر ہو کراڑا تیرے نام پر سب کوارا کرو میں تیرے نام پر سب کوارا کرو میں دل و جان تو
نثار کرم حبیب خدا کا میرے نبی دے غلام مکے دی چودرانی ملکۃ العرب پورے عرب دے وچوں امیر ترین بی بی اچھا عرب تے عرب دو بل غور کرے جی ایک الف رے بے عرب ایک عین رے بے عرب اے الف والے عرب دا تعلق ہے ہندسیاں نال مطلب عرب پتی اگے میں پتی بولن لگا دوسرے عین والے عرب دا تعلق ہے علاقے نال یعنی جتھے عربی رہی دے اس عرب دے اگے بھی لفظ پتی لاؤ عرب پتی تے اس عین اگے عین والے عرب دے اگے بھی پتی لگاؤ کی بنیا عرب پتی خدیجۃ الکبریٰ او ہستی نے جنہاں نے عین والے عرب پتی نو عرب پتی بنا چھڑیا پتہ نہیں ہن تسی سمجھو کہ کوئی نہیں ایدو ویکھو میں لکھ کے لیندا ہے اے عرب پتی تے اے عرب پتی حضرت خدیجۃ الکبریٰ او نے جنہاں نے عین والے عرب پتی نو الف والا عرب پتی بنا چھڑیا کیویں بنایا سنو علامہ فخر الدین رازی رحمت اللہ علیہ بہت بڑے محدث اور مفسر گزرے نے تفسیر کبیر انہوں نے لکھی اور بھی کئی کتابیں ندیاں بازار وچ موجود ہیں انہوں نے اپنی تفسیر دے اندر اس گل نو نقل کیتا ہے کہ اجے نبی پاک نے نبوت دا اعلان نہیں کیتا ویسے بھی میرا موضوع یہی ہے نبوت دے اعلان تو پہلا حضرت خدیجہ نے کیویں کیویں مال قربان کیتا سنو نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم تو پتہ ہے ہرا غار جاندے ہوندے سن کئی دن کئی راتاں اوتھے اعتکاف فرماندے ہوندے سن ایک باری نبی پاک نیچے اترے تے ویکھیا برادری ماڑے بندے سارے باہر نکل کے تے بھوک دی وجہ تو انہاں دے جسم نحیف کمزور تے لاغر نبی پاک نے فرمایا فلاں تو بڑا کمزور ہے او زہر جی بھوک نال مر گیا کی کریے دوجے نو تے نے کی او زہر جی میں بھی بھوک نال مر گیا کی کراں تے سارے نو پوچھیا انہاں سارے دا جواب یہی ملیا کہ اے محمد ساڈے کول کھان نو کچھ نہیں تے لین نو ساڈے کول پیسے کوئی نہیں بھی اسی خرید سکیے تے اسی بھوکے ہی مرنا ہے ہور اسی کی کریے نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم داخل رسول اللہ علی خدیجہ وہو مغموم میرے نبی مغموم حالت دی اندر خدیجۃ الکبریٰ دی حویلی دے وچ داخل ہوئے جدو نبی پاک گھر داخل ہوئے تے حضرت خدیجۃ الکبریٰ نبی پاک سرکار دے سامنے وچ ساہ لیندیاں ہوندیاں سن ویکھیا کہ اللہ دے نبی پریشان نے میرے سرتاج پریشان نے سرتاج نو پریشان ویکھ کے عرض کردیاں نے مال لاکا پیاریو اج کی بنیا کیوں اس طرح دا چہرہ مغموم بڑھایا جے پریشانی والی تواڈے اے حالت یا اے کی وجہ کی ہے نبی پاک سرکار نے فرمایا یا خدیجہ تو زمان قحط اے زمانہ قحط دا زمانہ ہے تے میری قوم بھوک دے نال افلاس دے نال مر چکی او مرن دے قریب نے اے خدیجہ میرا دل بھر رہا ہے انہاں دی حالت ویکھ کے خدیجہ مینوں اللہ تو بڑا ڈر لگیا میں بڑا پریشان ہوں میں اللہ تو ڈر لگ دے کہ کدھرے اللہ نے جے میرے تو پوچھ لیا کہ اے محمد تیری حویلی سونے دے نال بھری سی تیری حویلی وچ چاندی پئی سی تے تیری برادری دے مکے دے لوگ بھوک نال مردے سن پہ میں اللہ نو کیڑا جواب کی جواب پیش کراں گا خدیجہ اس وجہ تو میں بہت پریشان ہوں عرض کرتی ہے اللہ دے رسول تسی کیوں پریشان ہو سونا تو اٹھے گھر پہ ہے جنہوں مرضی جنہ مرضی عطا فرماؤ خیرات کرو نا نبی پاک فرماتے نے اے اوتھے مینوی جدو انہوں نے دسیا کہ اسی بھوک نال مرے پے ہیں مینو اوتھے یاد آیا سی سارا کچھ میرے اکھاں دے سامنے سی کہ سونا چاندی ساڑھے گھر ڈھیر ساری جنس پئی ہے مینو سارا کچھ میری اکھاں دے سامنے سی لیکن استحیی من کے اے خدیجہ مینو تیرے تو حیا آ گئی بھئی او دی مالکن تے خدیجہ ہے میں تے نہیں ہاں او دی مقبولہ او تے مالکن خدیجہ ہے میں او دا مالک نہیں ہاں خدیجہ میں اس گل دی حیا
حیا آئی میں شرم دی وجہ تو پھر انہوں نے وعدہ نہیں کیتا میں چپ کر کے آ گیا حضرت خدیجہ دی اکھیں چوں آنسو آ گئے عرض کر دیا نے اے پیارے محمد اے دا مطلب ہے کہ تسی اجے تک میرے مال نو اپنا مال نہیں سمجھیا تاں تسی اس طرح فرما دیا پہ میں تیرے تو شرم ہو دیئے جی انج دی گل ہے تے پھر آؤ آپ نے اپنے نوکران نو فرمایا جاؤ پورے مکے وچ اعلان کر دیو کہ توانو خدیجہ یاد بھی کر دیئے ایک خاص معاملے تواڈے سامنے اس معاملے نو رکھنا چاہتی ہے آؤ مکے دی لوگو آؤ خانہ کعبے دے صحن دے اندر جمع ہو جاؤ ادھر جدو نوکر پھیل گئے گلی گلی بازار ہوکے دے دینے پہ کہ فلاں وقت خدیجہ نے توانو یاد کیتے لوگاں نے پوچھیا بھئی خدیجہ کیوں سانو بلا دیئے پئی انہوں نے کہا یار سانو بھی نہیں پتا بس محمد بھی روندے سن پہ تے خدیجہ بھی روندی سی پئی ہن جڑے حاسدین سن جڑے حضرت خدیجہ الکبریٰ نو پیغام نکاح بھیج دے سن جڑے نبی پاک نال نکاح دے بارے خوش نہیں سن او ہن انہاں دے بغلاں وچ وی خوشیاں ٹپکن لگ پیاں آکھن لگے سی تے کدوں دا ویندے ساں پہ اس گل نو اسی اڈیک دے ساں پہ کہ کدوں اے شادی مکے کدوں اے نکاح ختم ہوئے اج اے نکاح ٹوٹ گیا اج طلاق ہون لگی ہے محمد بھی روندے نے پہ خدیجہ بھی روندی ہے پئی اے دا مطلب ہے اج اے ختم ہو جائے گا رشتہ جناب امام الانبیاء دے غلاموں ایک باری سبحان اللہ کھو میں اگلی داستان پڑھا تواڈے سامنے نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم دی کنیز حضرت جناب خدیجہ الکبریٰ آپ نے ساری زندگی اپنے آپ نو اے نہیں آکھیا کہ سونیا میں تیرے گھر دی رانیاں جدو بھی آکھیا آنا جاریاتوں کا سونیا میں تیرے در دی کنیزاں میں تیری نکرانیاں مکہ دی رانی نہیں میں اور تیری نکرانیاں نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم نے آکے نوکرہ نے دسیا خدیجہ الکبریٰ نے دسیا کہ اسی اعلان کر کے آ گیا جناب ابو بکر صدیق بھی روایت فرماتے نے میں بھی اعلان سنیا تے میں بھی تھوڑا جب متجسس ہویا اللہ خیر کرے کیوں خدیجہ الکبریٰ نے یاد کیتا ہے فرماتے نے میں بھی وقت مقررہ دیتے خانہ کعبے آ گیا مقام ابراہیم دیکھو اسی بیٹھ گئے لوگاں دینا خانہ کعبہ بھر گیا فرماتے نے کہ سارے ہن اس اڈی کچنے کہ کدوں خدیجہ آوے تے آ کے ساڈے نال گل شیئر فرماوے فرماتے نے ہن جدوں خدیجہ الکبریٰ دی آمد دا سانو محسوس ہویا اٹھ کے لوگ کھڑے ہو گئے مکے دی چدرانی ہے پر میرے آقا دی نکرانی ہے خدیجہ الکبریٰ نمودار ہوئیاں تے کیویں ہوئیاں اگے سردار محمد ہے ایک باری اونچی بول سبحان اللہ اگے نبی پاک سرکار نے پیچھے جناب خدیجہ نے ابو بکر صدیق فرما دے نے اسا دیکھیا اکھاں دے نال پیچھے نوکراں دی ڈھیر لمبی قطار ہے اگے امام الانبیاء پیچھے خدیجہ کبریٰ پیچھے نوکراں دی قطار ہے انہاں نوکراں دی قطار خالی ہاتھ نہیں کثیر نوکراں نے سر دے اُتے ٹوکرے چکے نے او دے وچ دنانیر سونے دے سکے کئیاں دے سر دے اُتے چاندی دے سکے کئیاں دے سر دے اُتے کانسی دے سکے کئیاں دے سر دے اُتے کوئی چیز کسے دے سر دے اُتے کپڑا نایاب موتی تے ہیرے ابو بکر صدیق فرما دے نے اسا جگہ خالی کروائی جناب خدیجہ نے اشارہ کیتا جگہ خالی کروائی جائے مقام ابراہیم اور حجر اسود کے درمیان والی جگہ خالی کر کے او ٹوکرے سونے دے لے آکے رکھ دیتے جوہرات دے رکھ دیتے چاندی دے ٹوکرے رکھ دیتے ابو بکر صدیق فرما دے نے سانو آج پتہ لگا کہ خدیجہ الکبریٰ اتنی امیر ہے ایٹی امیر ترین بی بی ہے آج سانو پتہ لگا فرما دے نے انہیں سونے دے سکے انہیں چاندی دے ٹوکرے پیسن میں اپنے علاقے میں جتھے کھلوتا سا ٹوکریاں تو پرے والی عوام میں نو نظر نہیں سی آؤں دی انہیں زیادہ سکے نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم دے غلاموں سنو گے تے چھوم جاؤ گے افطاری دی کر ایسے کل دے وچ مگن رہو گے جناب خدیجہ الکبریٰ آپ کھڑیاں ہوئیاں خانہ کعبے دے دیوار نو خانہ کعبے دے دروازے نو تھام کے اللہ دا شکر ادا کر کے
فرما دیا نے مکے دے لوگو تسی بھی پریشان ہو گے آج میں کی گل کرنا چاہنی ہاں میں پریشان سا میں کیا میں اپنے عزیزاں نال گل کراں اپنے لگدیاں نو دس دیواں میں جڑی پریشانی وچ مبتلا سا لوکاں کیا بیان کر خدیجہ اسی تیرے نال تو جڑی گل بیان کرے گی اسی تیری مدد کریں گے جناب خدیجہ نے فرمایا آج میرے سرتاج میرے آقا میرے مالک میرے ملجا میرے ماوا محمد مصطفیٰ جدو گھر میری حویلی وچ داخل ہوئے کہ انہوں نے فرمایا مکے دے وچ بھوک افلاس ہے لوگ بھوک نہ مرتے نے پہ تے میں انہوں نے عرض کی تھی تسی انہوں نے تقسیم کرو انہوں نے عطا فرماؤ انہوں نے فرمایا کہ مینوں شرم ہوندی ہے مال تیرا میں کیویں تقسیم کراں لوگو میں تانوں ساریاں نو خانے کعبے دے سین وچ کھڑی ہو کے گواہ بنا کے کہنا چاہنی ہاں اشہدو سارے گواہ بن جاؤ ان حاصل مال مال محمد اے جنہ بھی مال تے دولت نظر آندا پیا اے آج تو بعد میرا نہیں محمد دا مال ہے آج تو بعد ہے میرا مال نہیں ہے سارا مال محمد دا مال ہے مکے دی رانی بی بی خدیجہ مکے کی رانی بی بی خدیجہ عطائے ربانی آئی حضرات گرامی قدر ایک اور گل سنا دیں سبحان اللہ کھو دیں اشہدنی ان ھذا المال مال محمد سارے اس گل دے شاہد بن جو گواہ بن جو اے مال میرا نہیں سارا مال ہی محمد آئے اگے آپ نے فرمایا انشاء محمد فرقہ و انشاء امسکہ اگر محمد چاہتے سارا ایسے بیڑے تقسیم کر دین اگر چاہتے سارا اپنے گھر لے جان اے دی مالکہ میں نہیں اے دا مالک محمد ہے جی جی ہر شے میں ایک ایک لفظ لکھے ہیں سنا دینے جی محمد کی اول رفیقہ خدیجہ سنائیے پھر مہر صاحب اینا دا بھی سنن دا موڈ بن گئے محمد کی اول رفیقہ خدیجہ ہے فردوس کی دلیبہ خدیجہ نفیسہ خدیجہ حبیب خدا کی ہاتھ تھے حبیبہ خدیجہ حبیب خدا کی حبیبہ خدیجہ حبیب خدا کی حبیبہ خدیجہ محمد محمد کی اولی رفیقہ خدیجہ حبیب خدا کی حبیبہ خدیجہ حبیب خدا کی حبیبہ قصیدے نہیں پیغاندے یقیناً یہ اس کی خوش بختی ہے یقیناً یہ اس کی خوش
قسمتی ہے پڑھا جس نے تیرا قصیدہ خدیجہ پڑھا جس نے تیرا قصیدہ خدیجہ حبیب خدا کی حبیبہ خدیجہ محمد کی اول رفیقہ آخری گل پڑھنا چاہنا زمانہ نبوت تو پہلا اعلان نبوت تو پہلا ایک بی بی آئی پوچھاں دی حضرت خدیجہ دے بیڑے پہنچی آکھن لگی ایتھے محمد رہندے نے ہاں جی اماں اے محمد دائی گھر میں ملنا چاہنی ہاں جی تسی کان فرمایا میں تعارف آن گے تے میرا تعارف بھی کروان گے میں خود اپنا تعارف نہیں کروانا وہ آن گے تے دس دین گے میں کون بس دھیے تو پانی شانی لیا حضرت خدیجہ الکبریٰ نے پانی پیش کیتا خاطر مدارت کیتی اچھی چار پائی تے بیٹھا کے کول بیٹھ گئیاں جی ہونے تشریف لے آنا لینے اللہ دے نبی تشریف لے نبوت اعلان تو پہلے دی گل اللہ دے نبی تشریف لے آئے جی میں حضرت جن اس بی بی نے محسوس کیتا کہ کوئی گھر انٹر ہونا لے کوئی قدم رکھن والے اس مائی دی ٹک ٹکی اس دروازے والے بند گئی میرے نبی نے قدم رکھیا اس مائی نے چار پائی چھوڑی دوڑ کے نبی پاک نال بغل گیر ہو جاندی جا کے نبی نو جپھا مار لی دیئے کدی نبی پاک دیئے گلہ نو کدی نبی پاک دی پیشانی نو بوسے دین دیئے کدی نبی دی اتھا نو بوسے دین دیئے جواب نبی بھی کدی اس مائی دی لبر کدی اس مائی دے پتھے نو بوسے دین دینے کدی نبی پاک اتھا نو بوسے دین دینے نبی پاک فرماندنی اممہ چل اس چار پائی تھے بیٹھیے جدو چار پائی تھے بیٹھ گئے حضرت خدیجہ بھی یہ منظر بیخ دیا رہی ہیں عرض کر دیا نے اے میرے سرتاج اے مائی کانے اینا اکرام تے اعزاز نبی پاک نے فرمایا خدیجہ اے مائی عام مائی نہیں اے جڑی مائی ساڑھے کو لائی ہے اے محمد دی دائی ہے دا نام حلیمہ سادیہ ہے اے طائف دے علاقے دے رہن والی اللہ تعالیٰ نے مینوں اے دی سینے دے وچوں اللہ نے مینوں دودھ دی غذا عطا فرمائی اے میری رضائی امی حلیمہ سادیہ ہے حضرت بی بی خدیجہ بھی بوسے دین لگ پئیاں بڑی مہربانی اج تسی اپنے گھر قدم رکھیا اج تسی ساڈے گھر تشریف لے آئے حضرت حلیمہ دا شکریہ بھی ادا کر دیا نے نالے عرض کر دیا نے حلیمہ جی امی جی اللہ نے تانوں بڑے شرف عطا کیتے بیٹی اللہ نے تینوں بھی بڑی عزت دیتی تینوں اللہ نے محمد جیسا زوج عطا کیتا بی بی مینوں تے محمد ہون ملے نے لیکن تانوں اللہ نے بچپن میں چی عطا کر چھڑے تیرے نال کون مقابلہ کر سکتا ہے محمد کی دا بنی تو محمد کی دائی حلیمہ بڑی تو نے تاقیر پائی حلیمہ بڑی تو نے تاقیر بڑی تو نے تاقیر پائی حلیمہ بنی تو محمد کی دائی میرے نبی سامنے بیٹھے نے اماں جی کی میں آمدی ہوئی پتر محمد اداس ہو گئی تین ملن واسطے آئی ہیں
میرے نبی دی اکھاں چ آنسو رواں اما بڑی لجپالی کی تھی مہربانی کی تھی اما کو اور کیسی جا رہی ہے زندگی بیٹے محمد تو تے ہونا بیلیاں دا مالک علاقے دی وڈی چدرانی نال تیرا بیاہ سونیا دے ڈھیر تیرے گھر محمد اسد تیری چودر نو کی کرنا ہے ازی بھوک افلاس دے نال مر گئے قحط نے سانو آ کے لپیٹ لیا اسی کی کرنا تیری چودر نبی پاک نو دینے پہ اما جان بس کرو خدیجہ میری اماں آئی ہے تو راضی کر کے ٹوری سرتاج محمد خودی عطا فرماؤ جو مرضی سے کرو میں کو پوچھنا نہیں خدیجہ آج میں دیکھنا چاہنا تم میری ماں نال کیویں دا سلوک کر کے بھیجنی ہے خدیجہ الکبریٰ نے نال لیا حضرت حلیمہ نو اپنی وادی وچ واڑے وچ لے کے ٹر گئیاں اما جڑا جڑا اونٹ پسند ہو دئی اشارہ تو کر دی جا نوکر نکال دے جان گے جیڑی بکری وال تو اشارہ کریں گی جیڑی بھیڑ وال اشارہ کرے گی اشارہ کر دی جا حلیمہ سعدیہ اشارے کر دیا نے نکالو بھئی نکالو 40 اونٹ 40 بہترین بکریاں قیمتی اور نایاب کپڑے اور نایاب نوادرات سارا کچھ پیک کر کے نبی پاک نے عرض کر دیا نے اے میرے سرتاج راضی ہو راضی ہو نبی پاک دے چہرے تے تبسم نے ڈیرے لائے مسکرا کے فرما دے نے خدیجہ تیرے احسانات انج بھی بڑے نے پر آج جیڑی تو نیکی کی تھی نا میری ماں دے نال قیامت والے دن بھی نہیں بھول پاما گا میرے نبی مسکرا دینے حضرت خدیجہ عرض کر دیے نے سونیا میں تے یہ چاہنیاں بس میرا معاوضہ بھی میرا مل گیا سونیا بس میں ایک ہوئی چاندی سا تھوڑے لبا تے مسکرا ہٹا جائے تو اے ساڑا چین تے قرار سونیا تو اے ساڑا چین میرے واسطے نہ پڑھو اپنے واسطے پڑھو تو اے ساڑا چین تے قرار سونیا تو اے ساڑا چین تیرے نال وسدی بہار سونیا تو اے ساڑا چین تے قرار سونیا تو اے ساڑا چین تے قرار تیرا ہی خیال ساڑے دلائیوں تے چھا گیا تیرے مکھ دا نظارہ ساڑی زندگی بنا گیا تیرا ہی خیال ساڑے دلائیوں تے چھا گیا تیرے مکھ دا نظارہ ساڑی زندگی بنا گیا ویسے تیرا گھر بار سونیا ویسے تیرا گھر بار سونیا ویسے تیرا گھر بار سونیا تیرے نال وسدی بہار سونیا تو اے ساڑا چین تے قرار سونیا تو اے ساڑا چین تے قرار کسے دی تعریف دا موقع ہوئے تے بندہ نہ کرے تے بڑی بڑی بکیلی انجی بڑے مہینے بعد آج ساؤنڈ دا ٹھاک تے مار ظفر صاحب اندنا بڑھنا کچھ نہیں پر اسی 5 تن نام دے تو انہوں 500 روپیہ آج انعام پیش کرنا ہے ایک بھی نہیں گھٹ ہونا نہیں وہ پھر بعد انہیں اعلان ہونا دے پایا جائے
تہاڈا انعام ہے اللہ تانوں جزائے خیر عطا فرمائے ہن پڑھو بے تو اے ساڈا چین تہاڈا انعام ہے وے اللہ چھیتی مدینے شریف تانوں وی تے مینوں وی لے جائے اوتھے جا کے سونے دے در تے کھلو کے آکھیے تو اے ساڈا چین تو اے ساڈا چین تے قرار سونیا تو اے ساڈا چین تے قرار سونیا تیرے نال وسدی بہار سونیا تو اے ساڈا چین تے قرار سونیا تو اے ساڈا چین تے قرار تیرا ہی خیال ساڈے دلائیں تے چھا گیا تیرے مکھ دا نظارہ ساڈی زندگی بنا گیا ویسے تیرا گھر بار سونیا ویسے تیرا گھر بار سونیا تیرے وسدی بہار جس طرح میں تو ساڈے دل دیا جانیاں اچھی بولو جس طرح میں تو ساڈے دل دیا جانیاں ساڈے دل دی پکار سونیا اے ہاں ساڈے دل دی پکار سونیا تیرے نال وسدی بہار سونیا تو اے ساڈا چین تے قرار سونیا تو اے ساڈا چین